لہ گئے ڈیں 18 رمضان دا آخری نگاہیں لاندے ہوئے سورج کیتیاں امیر کائنات دے رخ انور دے اتے بڑی حسرت گھن کے لت نماز مغرب بھی تھی گئی جی میں تھیمنی ہے 18 پتراں دے نال شہنشاہ ادا کیتی نماز تو بعد تشریف گھنا اگے اپنے گھر اطہر دے وچ ویندے ہن اج معظمہ حسین پاک بچڑی دے گھر تشریف لیکن آون دا انداز بڑا عجیب ہے ہک ہک دختر دے رخ انور کن بغور دے حسرت بھریا نگاہ کرے تشریف گھنا روزہ بھی افطار فرما گدا اندے بعد ہولے ہولے فرمیندن میری پاک بچڑی میں تاقیبات دا آدیاں آج میرا ارادہ ہے میں نماز تھیں تو ہاڈے کول نہ پڑھا یہ رات دے لمحات میں کڈاڈے قیمتی نظر آندن چاہتا تو ہاڈے نال گزارا ساری زندگی نماز پڑھ کے فرماویں نا پروردگار عالم تیری عبادت دا حق ادا نہیں ہوئے جڑے ویلے معظمہ حسین کو فرمائے نے بچڑا اج میں نماز تھیں پڑھنا چاہنا معظمہ حسین امڑی دی چادر بچھائیے بابا آج تا نماز دے واسطے ان کو زینت بخشو 1000 رکعت ایک رات وچ پڑھن والی ذات جڑے ویلے ان چادر دوتے 2 رکعت نماز پڑھیے اون دے بعد فرمیندن پروردگار عالم واللہ تیری عبادت تا حق ادا ہو گئے